بہت بڑا حادثہ اور تاریخی افسوسناک حادثہ ہویا تھا میاں والی بھائی شرافت علی خان نے جڑے سات بندے شہید ہیلو جی وی آر بیک ان ادر ولاگ تے ویور اج اساں ویندے پیا محفل میلاد تے آج تھانو دا مکمل ویو دساں تے جڑے خطیب ملے تے ساری مسجد دے جڑے تقریر کرنی ہوئے تھانو پوری سنے سوں سارے نال روایت ہاں کسے نال پہنچ آیا ویندے اندر تھانو ساری ہر شے دکھاندے ہاں الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى ومن على المؤمنين بنبيه المصطفى الصلاة والسلام على رسوله مبارک بھی موجود ہے آپ کا لب مبارک بھی
اللہ کریم مصیبت دور فرماوے اور جتنے بھی علماء کرام حضور کے سنا خان قرآن حضرات طلباء جامعہ صدیقہ کے
تشریف فرمانے اللہ کریم تمام دی حاجت قبول فرماوے اور اجر عظیم عطا فرماوے سارے بھائی حماد صاحب کی طرح دادا جی بیمار ہیں انہاں واسطے دعا کرو اللہ پاک انہاں صحت عطا فرماوے اور ان دے والد صاحب انہاں دے بھائی جو کہ دو سال پہلے ان دے بھائی فوت ہوئے اللہ تعالی انہاں دی بخشش فرماوے اور اللہ پاک انہاں دی قبر تے اپنی رحمت نزول فرماوے تمام دی مانگاں اللہ اپنی برکات قبول فرماوے کہ چھوٹا بچہ آج سارے بھائیوں نے ماشاء اللہ بڑی محبت کر دیں اور بیچارہ میرے کو فون کر کے کوئی طرح آنے پہ انہیں تو قدم بھی آنے اللہ ان کی محبتوں قبول فرماوے اللہ اس بچے کی محبت راز فرماوے تو آخر دعویٰ الحمد للہ رب العالمین پڑھ چھوڑیے